تو جڑا انسان اپنے رب دے تابع ہو جاندہ ہے، اپنے رب دی مرضی دے مطابق اپنی زندگی نو بسر کردا ہے، اللہ دا فرما بردار ہو جاندہ ہے، تو جدو بندہ اللہ دا فرما بردار ہو جائے تو باقی کائنات دی چیزاں اس بندے دے فرما بردار ہو جاندیاں نے۔ حضرت عمر فاروق دا مشہور واقعہ کہ مدینے کی سرزمین دے اوتے زلزلہ آیا، تو جس وقت زلزلہ آیا زمین تھر تھرائی، ان زمین تھر تھراندی اللہ دے حکم دے نال ہے، زلزلہ اللہ رب العالمین حکم الحاکمین دے حکم نال آندا ہے۔ لیکن حضرت عمر نے جدو درہ زمین تے مار کے فرمایا کہ زمین ٹھہر جا، کیا عمر نے تیرے اوتے انصاف نہیں کیتا؟ تے زمین دی تھر تھراہٹ اور زلزلہ ختم ہو گیا، تے زمین حضرت عمر دے حکم دے تابع ہو کے اس نے اپنی تھر تھراہٹ کو ختم کر دیتا۔ دریائے نیل دریا چلدے نے، سمندران دے اندر پانی دی فراوانی، اللہ رب العالمین حکم الحاکمین دے حکم دے نال، اللہ دی مرضی دے نال، لیکن وہ دریا حضرت عمر دا خط اس تک پہنچ جائے تو دریا چلنا شروع ہو جاتا۔ یعنی انسان اس وقت اپنے رب دا فرما بردار ہو جائے، اپنے رب دا تابعدار ہو جائے، اپنے رب دی مرضی دے مطابق زندگی بسر کرنا شروع کر دے وے، تو پھر کائنات دیاں چیزاں جڑیاں نے اس بندے دے تابع کر دیتی جاندیاں نے، اس بندے دی مرضی، کیونکہ اللہ رب العالمین حکم الحاکمین دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا نا کہ جس وقت بندہ اللہ دا قرب حاصل کر لیندہ ہے، اور قرب کس طرح ملدا ہے؟ نچن گان نال قرب نہیں ملدا، نافرمانیاں کرن نال قرب نہیں ملدا، شراب نوشی زناکاری کرن نال قرب نہیں ملدا۔ قرب کس طرح بھی ملدا ہے؟ جس وقت بندہ فرائض دی پابندی کرے، اور فرائض دی پابندی کرن تو بعد پھر نفل دی کثرت کرے، اللہ اپنا قرب عطا فرماندا ہے، اللہ اپنا قرب عطا فرماندا ہے۔ اور جڑا شخص اللہ رب العالمین حکم الحاکمین دا نافرمان ہوئے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی سنت نو ترک کرن والا ہوئے، نماز اور شریعت دی پابندی نہ کرتا ہوئے، اس دے کول چاہے جتنے ہی کمالات کیوں نہ ہون، چاہے جتنے ہی کمالات کیوں نہ ہون، وہ کدی بھی رب دا قرب حاصل نہیں کر سکتا، وہ کدی بھی اللہ رب العالمین حکم الحاکمین دا محبوب نہیں بن سکتا۔ اللہ دا محبوب اور اللہ دا قرب اس نو ہی نصیب ہوئے گا جڑا اللہ دی فرما برداری دے اندر زندگی بسر کرے گا۔ لیکن ساڑی عوام الناس دی کوئی سوچ ایسی ہو چکی ہے، اور سانو دین تو اتنا دور کر دیتا گیا ایسے اے وجہ لوگاں نے کہ جڑے لوگ دین دے نزدیک نہیں ہوندے، نہ نماز نہ روزہ نہ شریعت دی پابندی، لیکن لوگاں نو انہوں نے اپنا گرویتا بنایا ہویا ہے، لوگ انہوں دے کول کٹھے ہوندے نے، کسی نو پھوک مارن تے کسی دے سر درد ٹھیک ہو گیا، کسی نو پھوک مارن تے کسی دا کچھ ٹھیک ہو گیا، تو لوگ کہندے نے جی بڑا پہنچے ہویا ہے۔ شریعت دا مخالف ہوئے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی سنت دا تارک ہوئے، نماز دے نزدیک نہ ہوندہ ہوئے، او اللہ دی بارگاہ دے اندر کدی بھی پہنچے ہویا نہیں ہوندہ، اس دا اتھے مقام نہیں ہوندہ۔ ہاں شیطان دے قرب دے اندر پہنچیا ہوئے گا، جہنم دے اندر پہنچیا ہوئے گا، لیکن اللہ دی بارگاہ دے اندر پہنچیا وہی ہوئے گا جڑا اللہ اور اس دے رسول دی فرما برداری دے اندر زندگی بسر کرتا ہوئے گا۔ لیکن ایسا نے معیار کی بڑھا لیا ہے کہ جس دے پھوک نال سر درد ٹھیک ہو جاوے اسی اس نو پیر مان لیا، اس نو ولی بنا لیا،
جس نے پھوک نال کسی بیماری تو شفا مل جائے، چاہے وہ سنت دا ترک کرن والا ہوئے، چاہے شریعت کی خلاف ورزی کرن والا ہوئے، اسی انہوں پیر تے ولی مان کے بیٹھ جانے ہیں۔ لیکن جڑا شریعت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا تارک ہوئے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شریعت تے عمل کرن والا نہ ہوئے، اور اللہ رب العالمین حکم الحاکمین دی فرما برداری کرن والا نہ ہوئے، وہ ہوا دے اندر بھی اڑتا آوے تے پھر بھی وہ ولی اور پیر نہیں ہو سکتا۔ ہوا دے اندر اڑتا آوے، ہوا دے اندر اڑنا کتنا کمال ہے، لیکن شریعت دا تارک ہوئے کہ وہ کدی ولی نہیں ہو سکتا۔ ٹی وی دے ایک چینل کیبل دے آ رہے عیسائیاں دا چینل، کرسچناں دا، غالباً پریز ٹی وی کس طرح دا اس کا کوئی نہ ہے، اس کے اندر عیسائیاں دا وہ جڑا نا وہ وائز کہہ لو، انہوں پاسٹر کہہ لو، یا انہوں دا وائز جڑا ہے وہ ٹی وی دے دکھا رہے ہوندے نے کہ فلانا بندہ آیا جی انہوں اے بیماری سی، دم کروا کے گیا اور ٹھیک ہو گیا، فلاں بندہ آیا انہوں اے بیماری سی، دم کروا کے گیا تو ٹھیک ہو گیا۔ کہ بیماری دی شفاعت او دے کول مل رہی ہے، کیا بندہ اس نو ولی مان کے بیٹھ جائے؟ کیا اس نو بھی ولی مان کے بیٹھ جائے؟ بیماری دی شفاعت اتھوں بھی مل رہی ہے، بیماری اتھوں بھی ٹھیک ہو رہی ہے، لائیو ٹی وی دے دکھا رہے ہوندے نے عیسائی کرسچن، لیکن وہ ولی نہیں۔ کمال کئیاں نو مل جاندے نے، شیطان دے ذریعے بھی مل جاندے نے، لیکن ولی اور پیر وہی ہے جڑا شریعت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عمل پیرا ہونے والا ہو۔